إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي
رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر قال النبي صلى الله عليه وسلم افضل ایام الدنیا ایام العشر۔ ہر قسم دیا حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے۔ مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے۔ حضرات گرامی قدر اللہ رب العالمین دی تقسیم ہے جنہوں اللہ شان عطا فرما دے جنہوں اللہ مرتبہ مقام عطا فرما دے۔ یقیناً اگر پھلانوں دیکھے آ جائے ہر پھل دی مٹھاس ذائقہ جدا ہے۔ جڑا مقام اللہ نے آمب نو عطا فرمایا ہے باقی پھلانوں نہیں۔
اسی طرح اگر راتاں دیکھا جائے، اللہ نے لیلۃ القدر دی رات نو جو مقام عطا فرمایا ہے پورے سال دیاں راتاں وچوں کسے نو نہیں۔ مہینیاں وچوں اللہ نے رمضان المبارک نو شان اور مرتبہ عطا فرمایا ہے۔ اسی طرح دنوں دا اگر موازنہ کریے، مفسرین نے لکھا ہے اللہ رب العالمین نے ذی الحجہ دے پہلا عشرہ، پہلے 10 دنوں جو شان اور مقام عطا فرمایا ہے، پورے سال دے اور کسے دن نو اتنی شان نہیں عطا فرمائی۔ رات لیلۃ القدر دی، ایام دن ذی الحجہ دے ابتدائی 10 دنوں اللہ نے بڑی شان، مرتبہ، مقام عطا فرمایا۔ ایسے کر کے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رمضان دے آخری عشرے دے اندر راتاں جاگ کے اللہ دی عبادت کریا کر دے، اور اے جڑا مہینہ آن والا ہے اے دے پہلے عشرے دے اندر میرے پاک پیغمبر دن اندر روزے رکھ دے، اور انہاں ایام دے اندر اللہ دی تسبیحات، تکبیرات بیان فرمان دے، اللہ دے ذکر و اذکار دے نال اپنی زبان نو تر رکھ دے، اور صحابہ نو حکم فرمان دے۔ پتہ چلیا کہ اسوہ حسنہ کو جڑی چیز ملی ہے کہ رات جاگنی ہے تے رمضان المبارک دے آخری عشرے دیاں راتاں جاگ کے اللہ دی عبادت کی جائے، اور ذی الحجہ دے پہلے عشرے دے ایام اندر دن اندر روزہ رکھ کے، قیام کر کے، سجود کر کے، رکوع کر کے، تسبیحات، تحمیدات، تکبیرات اپنی زبان تو جاری کر کے اپنے رب دی عبادت کرو۔ او دیاں راتاں ورگی پورے سال چو راتاں کوئی نہیں، اے دے دناں ورگے پورے سال چو دن کوئی نہیں۔ اور قبل جمعے دے اندر تسی سماعت فرما چکے سی کہ میرا آئندہ جمعے دا عنوان انہاں راتاں دی فضیلت اور انہاں دناں دی فضیلت اور انہاں اندر کرن والے کم کی نے۔ حضرات غور فرمان، پہلی شان، پہلا مقام، پہلا مرتبہ نوٹ فرماؤ۔ اگر میں اتھے کھڑا ہو کے قسم کھاواں، اس ذات دی قسم کھاواں گا جدے شان ورگی کسے دی شان نہیں، جدے مقام ورگا کسے دا مقام نہیں، جدی عظمت ورگی کسے دی عظمت نہیں، اور میرے پیغمبر نے بھی قسم اٹھائی، والذی نفسی بیدیہ، میری قسم، میں اس رب دی قسم کھانا جیدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم، اور ان دنوں دی عظمت شان ایدے تو بڑھ کے کیے جدی قسم عرش والا رب اٹھا دے۔ اور میرا ایمان عقیدہ ہے رب نے والتین دی قسم اٹھائی ہے، والزیتون دی قسم اٹھائی ہے، اللہ نے طور سینا دی قسم اٹھائی ہے، والشمس والضحیٰ دی قسم اٹھائی، والقمر اذا تہا دی قسم اٹھائی، والنہار دی قسم اٹھائی، واللیل دی قسم اٹھائی۔ اسی طرح عرش والے رب نے والفجر، فجر دے وقت دی قسم اٹھا کے فرمایا والا یامن عشر،
اللہ نے قسم اٹھا کے دسیا ہے کائنات دے لوگو انہاں ایام دی شان بڑی ہے، انہاں دنوں دا مقام بڑا ہے، انہاں دنوں دی فضیلت بڑی ہے، انہاں دنوں دی عظمت بڑی ہے۔ آئیے میں اپنی بات دا آغاز کروں، اے دن قریب آگے اور اسی غفلت دے اندر ہیں۔ قرآن آمدہ اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون۔ اور بندیا تو تے کملا ہو گئے ہیں، تو سمجھتا ہے کدوں مران گے، قیامت آئے گی، حساب کتاب ہوئے گا۔ عرشاں والا رب آمدہ اقترب للناس حسابهم، یوم حساب تیرے سر تے آ گیا ہے، تیرے سر تے منڈلا رہے ہیں۔ وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ، تو تے کملے غفلت دے اندر زندگی بسر کر رہے ہیں۔ ساڑھے ایام گزر دینے جانوران دیا گلنا کری جانے ہیں، عیدیاں تیاریاں کری جانے ہیں، بازار بھرے نے شاپنگاں کر رہے ہیں۔ میرے ویر میرے برادر نہیں، آؤ اللہ رب العالمین دا قرآن بڑا پیارا مقام ہے۔ اللہ رب العالمین فرمان دینے ہیں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت اعلان فرما دیجئے۔ عرشاں والے رب کیا اعلان کیا پیغام فرمایا والفجر والیال عشر والشفع والوتر۔ اللہ فرمان دے نے منوں اے دن بڑے پیارے نے۔ آئیے حضرت جابر رضی اللہ تعالی عنہ صحیح جامع دی روایت موجود ہے، تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ بلال دی زبان نبوت حرکت دے اندر آئی۔ میرے پیغمبر فرما رہے ہیں میرے صحابہ جی اللہ دے نبی جی اے جڑے دن آ رہے ہیں انہاں دی فضیلت تے عظمت میرے پاک پیغمبر صحابہ دے اندر بیان فرما رہے ہیں۔ نبی دے جانی سارے بیٹھے نے، میرے پیغمبر فرمان دے نے میرے صحابہ جڑا بندہ انہاں دناں دی قدر کر لیندہ ہے کی ایمان بنے گا، انہاں دناں دے اندر اللہ دیاں عبادتاں کردہ ہے، اللہ دی بندگی کردہ ہے، اپنے رب دی پوجا کردہ ہے، رب دے حضور کھڑے ہو کے اپنے رب نو منان دیاں کوششاں کردہ ہے، انہاں کڑیاں دے انہاں لمحیانوں قیمتی بناندہ ہے۔ میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ انہاں دنوں وچ جڑے اعمال کیتے جاندے نے انہاں اعمال دا مقابلہ سارے سال دے دنوں وچ کرن والے اعمال نہیں جے کر سکدے۔ نبی دے صحابہ چکنے ہو گئے، عش کر اٹھے، آمدے نے میرے پاک نبی جی ایک سوال دا جواب دے آجے۔ اللہ دے نبی جی تسی کہنا کی چاندے ہو؟ میرے پیغمبر فرمان دے نے عام دنوں جو کوئی بھی عمل کر لو اینا دنوں دے عمل دا مقابلہ نہیں جے کر سکتے۔ ایک صحابی آمدے محبوب سونے منوں دسو دے سینا اے اسلام دی چوٹی جہاد ہے، جیڑا بندہ جہاد کر دے مار کا لڑ کے غازی بن کے آ جاندہ ہے، ایدی تے فضیلتی بڑی ہے، ایدی تے شانی بڑی ہے، ایدہ تے مقامی بڑا ہے۔ یار جان دے ہونا جیڑا بندہ کوڑے تے سوار ہو کے میدان مقتل تے گزر جاندہ ہے، میدان مقتل نو سجا لیندہ ہے۔ میرے پیغمبر نے فرمایا اے جیڑی کوڑے دے پیرا نال اٹھن والی کر دو گوار بندے دے جسم دے پہ جائنا اللہ اس جسم تے جہنم دی آگ نو حرام کر دیندہ ہے۔
اتنا بڑا عمل، اتنی فضیلت والا عمل میرے پیغمبر فرماندے نے ہاں میرے صحابہ جیڑا بندہ انہاں دناں دے اندر اللہ دی عبادت تے بندگی کردا ہے، اللہ اس غازی نالوں بھی جیڑا عام دناں دے اندر جہاد کرن والا ہے نا، اللہ دے نالوں بھی زیادہ اجر و ثواب عطا فرما دے، اللہ دے نالوں بھی زیادہ اجر و ثواب عطا فرما دے۔ آئیے لوگوں میں دسنا چاہنا انہاں دنوں وچ کرن والے کام کیڑے نے؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ صحیح البخاری دے اندر تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پہ نقل کر دینے ہم دینے جس بندے دے نصیب اندر اے ایام آ جان اے دن آ جان اینا دنوں وچ آ کے جیڑا بندہ رب دی عبادت کر دے اللہ دی بندگی کر دے اپنے رب نو منا لیندے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ میرے رب نو اتنا پیارا لگ دے اتنا محبوب لگ دے، اللہ رب العالمین اس بندے دی ایک ایک ادان ہوئے دینے ایک ایک ادان نوٹ کر دینے، اے زمین دے اس حالت دے میں چوندہ ہے کدی ہاتھ بن لیندہ ہے کدی رکوے پہ جاندہ ہے کدی گھٹنے تھلے رکھ کے پیسانی تھلے زمین دے لگا دیندہ ہے، اللہ نو آدھا اتنی پیاری لگ دیئے اللہ اپنے فرشتیاں جمع فرما لیندے میں، اے میرے فرشتے ہو جی میرے اللہ جی کی آڈر میں اللہ جی کی حکم ہے، اللہ فرمان دینے فرشتے ہو مینوں دسو دے صحیح اے بندہ کی چاندہ ہے، ایدیاں حالتاں بڑیاں بدلیاں میں ایدیاں کیفیتاں بڑیاں بدلیاں میں، اللہ جی بندہ تے کوئی گل آندہ ہے اللہ جہنم تو آزادی مل جائے اللہ جنت دا داخلہ مل جائے، فیصلہ بادیا مومنہ بادیا ادگر تو اون والے قرآن و سنت دیا پروانیا آوے نہ میرے پیغمبر کیسا نقشہ کیجیا، صحابہ سارے بیٹھے آمینہ دلال فرمان دے اللہ اس بندے دے اعمال دے اپنے فرشتیوں دے اندر فخر پہ کر دے آپ فرمان دے فرشتیوں گواہ بن جاؤ اے بندہ جیوے مینوں آندا ہے میں رب نے پورا کر دیتا ہے، اللہ آندے نے بندہ آندہ ہے اللہ جہنم تو بچا لے، فرشتیوں گواہ بن جاؤ میں جہنم تو آزاد کر دیتا ہے، میں انہوں جنت دا داخلہ عطا فرما دیتا ہے، انہاں دنوں دی فضیلت بڑی ہے انہاں ایام دی شان بڑی ہے، انہاں ایام نو بھی جی ضائع نہ کرے آجے، پتہ نہیں دوبارہ زندگی ملے نہ ملے، کئی ساڑھے یار بیلی رشتہ دار پچھلے نہ دنہ جو ساڑھے نال سن آج نظر نہیں آندے، دعا کرو اللہ جنہ جنہ دے عزیز و اقارب فوت ہو گئے نے اللہ انہ دیاں قبرانو جنت دا باغ بنا دے، اور آئیے اگر ساں باقی نے زندگی باقی اللہ دی بندگی راج راج کریے اللہ دی عبادت کریے، آئیے تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرمان دینے اینا دنہ دی عظمت زیادہ کیوں ہے اینا دنہ دی شان زیادہ کیوں ہے اینا دنہ دا مقام زیادہ کیوں
نے اللہ دے پاک نبی فرماندے نے یوم عرفہ دا دن اللہ نو بڑے ہی پیارا ہے تیری میری ماں سیدہ اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اما جی اس حدیث دی راویاں میں اور ابن ماجہ دے اندر روایت موجود ہے فرمایا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ یوم عرفہ والے دن اللہ دی بندگی کر دینا اللہ دی عبادت کر دے اپنے رب دے سامنے کھڑا ہو کے اپنے رب کو دعا مانگ دے میرے پاک پیغمبر نے فرمایا اللہ اس بندے دے قریب ہو جاندے نے اللہ اور قریب ہو کے اپنے بندے دیاں صداواں سن دینے اپنے بندے دیاں اداواں بے ویکھ دینے اللہ اتنا پیار فرماندے نے اللہ رب العالمین اس مقام تے اعلان عام فرما دیندے نے اے میرے فرشتیو اے او دن نے جس دن دے اندر میں سارے سال نالوں زیادہ جہنم تو آزادی دینا وا اما جی فرماندیاں نے سال دے پورے ایام دے اندر اللہ کدی بھی اتنی جہنم تو آزادی اور دن اندر نہیں فرماندے یوم عرفہ دے دن میرا رب لوگانوں جہنم تو آزاد کر دے میاں میرا رب جہنم تو آزادی دے اعلان فرما رہے ہیں تے جدوں تو آ کے رب دے سامنے کھلو جائے اے بلیاں ٹھیلیاں کر کے اکھاں گلیاں کر کے کہہ کے تیرے کھینا اللہم اجرنی من النار ایک وری کہنا تیرا کام ہے عرشاں والا رب کہے گا نا میرے بندیا آیا لیٹے پاویں 25 سالاں بعد آیا پاویں 50 سالاں بعد آیا پاویں 70 تے 80 سال بعد آیا آ کے بوا میرا ہی کھڑکڑایا تیرا عقیدہ تے ہے وینا تیرا ایمان تے ہے وینا اللہ یہ ذات جنی جہنم تو آزاد کرنوانی ہے آگے آنے اللہ میں بڑے گناہگاراں اللہ میں بڑے سیاکاراں اللہ تیرا دتا کھا کے تیرا دتا ہنڈا کے اللہ میں پھر تیری نافرمانیاں کردا رہا اللہ پھری میں تیریاں بغاوتاں کردا رہا پر اللہ منو تیری رحمت پورا یقین پورا ایمان اللہ تیری رحمت غالب آنوانی ہے اللہ تیرا گناہگار بندہ اللہ تیرا مجرم بندہ آج تیرے در تے آکے اندر استغفر اللہ واتوب الیہ اللہ تیرا بندہ اپنے گناہوں دا اعتراف کر دے اللہ آمدے نے بندیا چاہنا کیے اللہم اجرنی من النار میرا رب آمدے فرشتے ہو جلدی نہ لا جاؤ جی اللہ جی کی آڈرنے اے بندے دی سنو بندہ کی کہندہ ہے بندہ اندہ اللہ جہنم دی آگ کولوں بچا لے فرشتے ہو انہیں جہنم دیکھیے نہیں اللہ جی نہیں دیکھی اللہ آمدے نے پھر گواہ بن جاؤ میں اس بندے نو جہنم تو آزاد کر کے جنت دا مالک بنا دیتا اور یوم عرفہ دا دن ایسا ہے جدو اللہ رب العالمین سب نالوں زیادہ جہنم تو آزادی دا اعلان فرما رہے ہیں اور لوگوں اینا دنوں دی قدر کرے آجے اینا دنوں نو ضائع نہ کرے آجے اینا دنوں اندر اپنے رب دے کو
اڑا کے انتظام کرے آجے. اور ایک دن اور آن والا ہے جنہوں یوم نہر کیا جاندہ ہے. تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرمان دے گئے اللہ رب العالمین یوم نہر دا دن بڑا ہی پیار ہے, بڑا ہی محبوب دینے, عید الاضحیٰ دا دینے. عرشاں والا رب عرشاں دے بے کے اپنے بندیاں دیاں عداواں ویکھ دے. اللہ فرمان دینے فرشتیوں دسو میرا بندہ کتنی مشکل کما کے اپنا پسینہ بہا کے پیسے لے کے جانور لے کے آیا ہے, انجلے ڈائے سنت مطابق ذبح کیتا ہے, گوشت تقسیم کر دیتا ہے. اے میرے فرشتیوں دسو میرا بندہ کی چاہتا ہے. قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. اے بندے دی خواہش بندے دی نیت ہے اللہ میرا راضی ہو جائے, میرا رب رضا دے اعلان کر دے. اللہ میں نو جہنم تو آزاد کر کے اللہ جنت دا مالک بنا دے. بندے دیاں اے کوئی صداوانے بندہ اے کوئی پکار دا نا اپنی ساری زندگی گزار دے. اے جے اللہ دی بندگی, اے جے اللہ دا بندہ, اے جے اللہ دی عبادت. الدعاء والعبادہ, اے دعائیں سب تو اہمیت والی اللہ دی عبادت اور بندگی ہے. بندہ ساری زندگی رب نو کہتے ہیں گزار دیندہ ہے. اللہ دے بندے ہم پریشان نہ ہوئی, میں تیری ایک ایک ادا نو محفوظ کر لے آئے. اللہ دے نند سونا بندہ خون کیوں بہا رہا ہے, بندے نے میرے پیغمبر دی سنت عمل کیویں کیتا ہے اور کی چاہندا ہے. فرشتے پھر آندے نے اللہ تیری رضا چاہندا ہے, اللہ تیرا بندہ تینوں راضی کرنا چاہندا ہے. عرشاں والا رب آندا ہے جاؤ پھر اعلان کر دیو اس بندے نے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی. ہر کم یوم عرفہ والے دن میں یوم نہر والے دن میں ہر کم میں رب دی رضا واسطے کیتا, جہنم تو آزادی واسطے کیتا, جنت داخلے واسطے کیتا. عرشاں والا رب بندہ عمل کرنے والا بندہ مومنا باتی سمنا باتی سار زمین تے عمل کردا ہے. آواز آسمان تو آ جاندی ہے میرے بندے واسطے اعلان کر دیو اگر عمل میرے واسطے کیتا ہی نا پھر تینوں بشارت دے تیرے واسطے خوشخبری ہے. آمینہ دے لال دی زبان نبوت تو عطا ہون والے جملے نے لوگوں سنن نسائی دی روایت پڑھن لگا دے. میرے پیغمبر فرماندے نے جیڑا بندن اللہ دی رضا واسطے عمل کردا ہے, قربانی کر دیندا ہے نا, گوشت تقسیم کر دینا, عرشاں والا رب آندا ہے مینوں ادا اتنی پیاری لگی ہے جی میں چھری چلائی ہے انج خون زمین تے گرے ہے نا. اللہ آندا ہے خون گرے ہے میں رب نے تیری زندگی دے گناہاں نو معاف فرما کے تیرے تے رضا دا اعلان کر دیتا ہے. اللہ راضی ہو گیا ہے. ایدے تو بڑی خوش قسمتی کی ہے اور ایدے تو بڑا انعام کی ہے. لوگوں میں دسنا چاہنا کہ اللہ رب العالمین دے ہاں اے چھوٹا چھوٹا عمل جنہوں اسی عمل نہیں سمجھ دے میرے اللہ دے ہاں بڑی قدر و قیمت ہے. پر دعا کرو اللہ ریاکاری تو محفوظ فرما لے. اور جان دے ہو اے ایسا عمل قربانی دے جدی اندر تکے نل ریاکاری ہوندا خدشہ ہوندا ہے. اور آمینہ دے لال علیہ السلام نے صحابہ نو کیا سی قیامت دے قریب بہت بڑا فتنہ دجال دا ہوئے گا.
اگر دجال دے وڈا فتنہ ہوئے گا تو ریاکاری دا فتنہ ہوئے گا. اتنا بڑا فتنہ شرک اصغر ہے ریاکاری. دعا کرو اللہ اس بیماری تو سانو محفوظ فرما لے. ہن توجہ فرمانا، اے دن بڑے عظیم نے، انہاں دناں دے اندر کرن والے کام کیڑے نے اور کتنی شان والے، کتنے مقام والے. آئیے تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی مسند احمد دی روایت ہے. انہاں دناں اندر سی اپنے پاک پیغمبر کو تکبیرات سنیا کر دے، اللہ دے نبی پڑھیا کر دے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد. حضرت جی ذرا غور کرنا، توجہ فرمانا، جیڑی گل میں تینوں سمجھانا چاہنا ویر میرے کدی ترجمہ سمجھ کے اللہ دا ذکر کر کے دیکھیں. اللہ اکبر ساریاں وڈیائیاں اللہ دیاں، اللہ دی ذات بھی اللہ ہے، اللہ دی بات بھی اللہ ہے. حضرت جی میں تے کیا کرنا، اج اسی کسے اور نو اللہ دا نام نہیں جے دیندے کیونکہ ساڈا ایمان تے خیر اجازت نہیں دیندا. ویر جدوں اللہ دی ذات اللہ ہے اے تو مننا نا، اللہ دی بات اللہ بھی منیا کرنا. جدوں مؤذن کہہ دینا اللہ اکبر، پھر کہہ دیا کر ساری یاریاں قربان، پھر کہہ دیا کر رشتے داریاں قربان، پھر کہہ دیا کر نہ دنیا دے سارے کم قربان. میرے رب دیاں بڑیاں بیان ہو گئیاں. اللہ دی ذات ورگی کسے دی ذات نہیں، اللہ دی بات ورگی کسے دی بات نہیں. ویر آئی رب دی بندگی، آئی اللہ دا پیار، آئی اللہ دی محبت. اسی جگہ جگہ چوک چوک اندر بازار بازار اندر کامیابیاں لب دے گئے، پر مؤذن صداواں دیندہ رہ گیا حی علی الفلاح. کامیابی مسجد دے اندر، کامیابی اللہ دی بندگی دے اندر، کامیابی ہے آؤ اللہ دے اگر چکن دے اندر. اسی مؤذن دے صداواں چھوڑیا، بازاراں چ رڑ گیا، بازاراں چ سلیل ہو گیا. اللہ اندر جنوں میں کامیابی کے آئے نا تو اس کامیابی چھڑ گئے اے جھوٹیاں تے کھوکھلیاں کامیابیاں لبن ٹو گئے ہیں. اللہ اندر میں موت نہیں دیاں گا جب تک ذلیل و خوار نہ ہو جائے. اس تو بعد کتے پڑھنے لا الہ الا اللہ. ویر جی ہے جملہ سی بڑا ہی سوکھ ہے، بچے بچے نو یاد کروایا ہے. کتے دے ترجمہ پڑھ کے ایڈے جیسا عقیدہ بنا کے جیڑا بندہ لے جائے نا لا الہ الا اللہ، کوئی الہ نہیں، کوئی معبود نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی دستگیر نہیں الا اللہ، مگر صرف ایک ذات ہے، او میرے اللہ دی ذات ہے. اللہ سی بڑی بڑی پڑے ہے، گھر پڑے ہے، بازار پڑے ہے، مسجد اندر پڑے ہے. اللہ اندے نے اگر تمہیں سمجھ کے انج دا عقیدہ بنا کے لے آئے گا نا، انج میزان دے ایک پلڑے تھے تیری زندگی دے سارے گناہ رکھے گا، دوسرے پلڑے جو تیرا عقیدہ تے ایمان والا اے جملہ رکھ دیاں گا. اللہ اندر میں گناہاں دا وزن ہو گیا کر کے تیرے عقیدے دے وزن پاہیاں کر کے میں تینوں معاف کر کے جنت عطا کر دیاں گا.
حضرت جی وللہ الحمد اللہ دیاں تعریفاں ہر ویلے کریا کر اٹھ کے اللہ دیاں تعریفاں کریا کر الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور لوگوں اللہ دیاں حمداں تے تعریفاں بیان کر آئیے میں اپنی بات نو کے چلاواں امام غزالی رحمہ اللہ اور امام ابن قیم رحمہ اللہ نے اپنی کتاب دے اندر نقل کیتا ہے ایک بندہ بازار دے چونک اندر بیٹھ جاندا ہے ایدے کول سونے دے سکے نے ایدے کول سونے دیاں اشرفیاں نے اینج جیڑا آندا ہے انہوں صدقہ کردا ہے جیڑا آندا ہے انہوں خیرات کری جاندا ہے دوسرے بازار دے کارنر دے اندر ایک بندہ کھڑا ہے جدے کولو کوئی مال و زر نہیں اور صرف ایک کوئی جملے پڑھی جاندا ہے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد فرمایا جیڑا بندہ صدقہ کردا ہے انہوں اللہ بڑا اجر دیندا ہے چھوٹی گل تے نہیں اپنا سونے دیاں اشرفیاں سونے دے سکے صدقہ کردا ہے دوسرا بندہ صرف تکبیرات پڑھدا ہے اللہ دے صدقہ کرن نالوں زیادہ ثواب تکبیراں پڑھن والے نوں عطا کر دیندے اینا تینا دے اندر جیڑا بندہ تکبیرات پڑھ دینا لوگوں میں دسنا چاہنا آج میرا رب اللہ چھوٹے چھوٹے عملان دے بدلے بڑے بڑے اجر و ثواب عطا کرنا چاہتا ہے اور ایک صاحب دل تڑپیا تے آندا ہے اللہ ورگا زمانے دے دسو کیڑا سخی ہوئے ہے کوئی سخی رب ورگا اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جیتا منگتا نبی ہوئے جیتا منگتا علی ہوئے رب ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے جتوں منگدا نبی ہوئے جتوں منگدا علی ہوئے جتوں منگدا ہر نبی ہوئے جتوں منگدا ہر ولی ہوئے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے غور کریا جے میری مشکل مٹاون لئی سب دی مشکل مٹاون لئی اللہ دا نام کافی ہے ملے ہر چیز رب کولو اور کدھر جاون دی لوڑ کا دیئے اور کوئی کچھ بھی نہیں دے سکتا اور کوئی کچھ بھی نہیں دے سکتا چاہے نبی ولی ہوئے اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سناندا توحید اللہ دی ہر ویلے طیب سے لئی سناندا کہ جوان جد قبر اندر کہ جوان جد قبر اندر قبر میری سجی
दसो केड़ा सखी होवे। बड़ा कीमती जुमला, पानी को सर दा सारे पिए, आमीन कर। पानी को सर दा सारे पिए, पर भुख नबी दा करीब होवे। होंठ साडे लगे होवन, होंठ साडे लगे होवन, पर आका दी तली होवे। अल्लाह वर्गा ज़माने ते दसो केड़ा सखी होवे। अल्लाह रब्बुल आलमीन बंदे नाल प्यार बड़ा फरमांदे ने। और इन्हां दिनां दे अंदर तेरी मेरी मां सैयदा उम्मे सलमा रज़ी अल्लाह ताला अन्हा, उम्मे सलमा फरमांदियां ने जेड़ा बंदा कुर्बानी दा इरादा करदा, कुर्बानी दा इरादा करदा, जिस वक्त चंद चढ़ जाए ना चांद नजर आ जाए, ओदे तो बाद अपने नाखून ते बाल ना कटिया जे, जब तक कुर्बानी ना कर ले। मेरे पैगंबर दा उसवा मेरे नबी दी सुन्नत आइए लोगों दे अंदर करने वाला काम सब तो अहम काम केड़ा है? हज करना सब तो अहम काम है। अज दे दौर के अंदर एक बहुत बड़ी गलत फहमी फैलाई जा रही है। लोगों हज ना करे आजे, पैसे किसी को दे दे आजे। मेरे पैगंबर ने फरमाया जिदे ते हज फर्ज हो गया है उहदे कोलों कयामत वाले दिन सवाल किया जाएगा। ए हज ते उम्र ही ऐसा है जिहदे बारे सहाबी ने मेरे पैगंबर दे कोलों सवाल किया है। अल्लाह दे पाक पैगंबर जी मेरे घर दे अंदर गुरबत आ गई, मेरे घर दे अंदर फाके आ गए ने। मेरे पाक पैगंबर फरमाते ने अल्लाह ने इस्तिताअत दी है ते उमरा करके आ जाओ। जेड़ा बंदा उमरा करेगा, जेड़ा बंदा हज करेगा, मेरे पाक पैगंबर फरमाते ने अल्लाह फकीरियां दूर कर देगा, अल्लाह गुरबतां दूर कर देगा, अल्लाह तेनू जिंदगी दे अंदर गुनाहां तू इंज पाक कर देगा जिवें होए मां दी कोख विचों जन्म लेके आया है। अल्लाह गुनाहों तुम्हें पाक करेगा, अल्लाह गुरबत भी दूर कर देगा, अल्लाह तेनू गनी कर देगा। हज़रत जी दे अंदर तीसरा काम करने वाला जिन्हों यौम नहर का नाम दिता गया, कुर्बानी है ना कुर्बानी इहदे अंदर कुर्बानी शौक नाल करे आजे, कुर्बानी ज़ौक नाल करे आजे, अल्लाह दी रज़ा वास्ते करे आजे, अल्लाह रब्बुल आलमीन को राजी करने वास्ते करे आजे। अल्लाह ने इस्तिताअत दी है ना, जेड़ा बंदा कुर्बानी नहीं करता मेरे पैगंबर ने सलातु व सलाम ने फरमाया वो साडी ईदगाह दे अंदर ईद पढ़ना आवे। जिन्हों अल्लाह ने ताकतां दित्तियां ने, जिन्हों अल्लाह ने इस्तिताअत दी है, इसके बावजूद कुर्बानी नहीं करता, साडी हालत ये बन चुकी है अपनियां अयाशियां पूरियां कर लेने, अपनियां सहूलतां पूरियां कर लेने। जिन्हों अल्लाह दे दीन दी वारी आंदी है लोग हीले ते बहाने तलाश करते हैं। अल्लाह रब्बुल आलमीन फरमाते हैं मेरे बंदेया घबराना, माल मैं कोई तेनू दिता है ना, मैं तेनू आजमाइश बना के बेचिया है। अगर इस आजमाइश से पूरा ना उतरिया ना आना मेरे को लिए इसे माल दी वजह नाल, इसे माल दी मोहब्बत दी वजह नाल तू जहन्नम दा ईंधन ना बन जाए। वीर जी इन्हां दिनां दे अंदर हज करना जे, इन्हां दिनां दे अंदर कुर्बानी करनी है। और एक दिन आने वाला है यौम अरफा दा दिन आने वाला है, इहदे बारे हदीस समाअत फरमाओ तेरे मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिन्हां ने रमजान दे रोजे रखे मुबारक होए, जेड़े सोमवार जुमेरात दा रोजा रखदे मुबारकबाद दे मुस्तहिक लोगो। यौमे अरफा दा रोजा आने वाला है, इस यौमे अरफा दे रोजे नूं ज़ाया न करया जे, क्योंकि मेरे पाक पैगंबर सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा यौमे अरफा दा एक रोजा रखदा है ओदा ते सहाबा दा मामूल पहले 9 रोजे सारे अयाम अंदर रख दे, क्योंकि रोजे वाली इबादत भी बड़ी प्यारी इबादत है। रोजे नाल बंदे नूं सबर आ जांदा है, रोजे नाल बंदे दी जिंदगी दे अंदर इनकलाब आ जांदा है। आइए लोगों, मैं जेड़ा पैगाम देना चाहना, लेकिन यौमे अरफा दा रोजा ज़ाया न करया जे। मेरे पैगंबर फरमांदे ने जेड़ा बंदा यौमे अरफा दा रोजा रखदा है, मैनू यकीन है अल्लाह एक साल पिछले ते एक साल आने वाले दे गुनाह ही माफ फरमा दे। एक रोजे दे नाल अल्लाह 2 साल दे गुनाहां नूं माफ फरमा दे। और हजरत जी गौर करे आजे, असी रब कोलों माफियां मंगने, पता नहीं मैनू मंगण दा वल है भी है कि नहीं, पता नहीं मेरी कमाई हलाल दी है कि हराम दी है, पता नहीं मेरे कोल ऐसे अमाल नहीं जिन्हां नाल मेरा रब मेरी दुआ कबूल कर ले। यार रोजा लाजमी रखी, अल्लाह बिन मंगे माफियां दा ऐलान फरमा रहे ने। पता चले लोगों अयाम बड़े कीमती ने, इन्हां अयाम नूं ज़ाया न करया जे, इन्हां अंदर रोज़ियां दी कसरत करया जे। चांद नजर आन तो बाद बाल ते नाखून ना कटाया जे। यौमे अरफा वाले दिन रोजा रख के अल्लाह दी बंदगी अल्लाह दी इबादत करया जे। यौमे नहर वाले दिन अल्लाह रब्बुल आलमीन दे हां जिन्ना माल जिन्नी इस्तिताअत जानवर दी हसीयत दे मुताबिक लैके अल्लाह दे राह विच इनू ज़िबा करया जे। गुरबात मसाकीन दा ख्याल करया जे। ए अदावां इतनियां मेरे रब नूं प्यारियां ने, इन्हां अदावां दी वजह नाल मेरा रब फरिश्तियां नूं गवाह बना के बंदियां नूं जहन्नम तो आजाद करता है। इन्हां अदावां दी वजह तो अरशां वाला रब फरिश्तियां दे अंदर फखर महसूस करते हैं। इन्हां अदावां दी वजह नाल अरशां वाले रब ने तेरी जिंदगी दे सारे गुनाह माफ कर देने ने। इन्हां अदावां दी वजह नाल अरश वाले रब ने राजी हो के जन्नत दा मालिक बना दे। पता चलिया कि जेड़े दिन आ रहे ने पहला अशरा इनू ज़ाया ना करया। तुरदे फिरदे उठदे बहदे दुकान ते घर दे बाजार जिथे भी हो की पढ़ना है? अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द। तर्जमा इत्थे रख के अकीदा बना के पढ़िया जे। अल्लाह की कसम इस जिक्र का लुत्फ भी आएगा और इस जिक्र का तुहानू जायका भी आएगा, हलावत भी महसूस होएगी। अल्लाह को दुआ करो कि अल्लाह इन्हां दिनां अंदर एक एक मिनट एक एक सैकंड कीमती बनाने की तौफीक अता फरमाए। अल्लाह सारी जिंदगी ली साड़ी रूह की गज़ा अपना कुरान बना दे। अल्लाह साड़ी जुबानां दी लज्जत अपना जिक्र बना दे। अल्लाह साडे कोलों इंज दे काम लै मौला जिन्हां कम्मां नाल तू साडे नाल राजी हो जाए। अल्लाह छोटे छोटे गुनाह तो बचन दी तौफीक अता फरमा। अक़ूलु क़ौली हादा अस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुमिनीन।